فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله گونج پادو الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ربیع النور شریف دماہ مکرم اپنے آخری ایام دی طرف رواں دوائیں نبی کریم علیہ السلام دے عشاق اور غلامہ نے امت مصطفیٰ نے ربیع الاول شریف دے ماہ مکرم دے اندر بھرپور طریقے نال حضور علیہ السلام دے میلاد شریف نو منایا اور منارے نے جمعۃ المبارک دے خطبات دے اندر رسول عربی صلی اللہ علیہ وسلم دی ولادت طیبہ حضور دے خاندان والدین ابا و اجداد سرور عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت مبارکہ حضور دے خصائل حضور دے شمائل حضور دے خصائص حضور علیہ السلام دے معجزات حضور دے کمالات بچپن رسول سیرت طیبہ ان تمام عنوانات آپ احباب ان ایام علماء کو گفتگو سماعت فرما رہی ہوں ادھا ہی نام میلاد میلاد شریف کے اندر حضور دے خصائل حضور دے خصائص حضور دے شمائل کمالات معجزات حضور دی حیات طیبہ سیرت طیبہ ادھا ذکر کرنا انہوں ہی میلاد کیا جا رہے گزشتہ چند جمعۃ المبارک دوں آپ احباب اسے ہی عنوان تے گفتگو سماعت فرما رہی ہوں اج دا خطبہ جمعۃ المبارک بھی اسے ہی سلسلہ دی کڑی ہے اج بچپن رسول صلی اللہ علیہ وسلم تے گفتگو عرض کریں گے ہو سکتا ہے کسی ذہن چ سوال آوے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خصائص دا حضور دے خصائل دا یا شمائل دا ذکر کرنا حضور دے بچپن جوانی سیرت دا ذکر کرنا ادھا اسلام نہ تعلق کی بعض ذہنہ چ سوال بھی کہ دین صرف نماز روزے حج زکاة اعمال صالحہ دا نام ہے بعض لوگ سمجھ دینے کہ اخلاقیات سکھ لئیے ادب سکھ لئیے تے یہی دین ہے بعض لوگ کہتے ہیں کہ نبی دا ذکر نہ کرو نبی دے پیغام دا ذکر کرو
نبی کریم علیہ السلام دی ذات نو معاذاللہ اسلام وچوں نفی کرنا چاہتے یاد رکھیے گا کہ اگر میلاد دا اور حضور علیہ السلام دی ذات پاک دا اسلام دینا تعلق نہیں تو قرآن مجید دے اندر اللہ نے بدو حق ہے کہ اپنے محبوب دے چہرہ انور دا ذکر کیوں کی گئے واللیل کہہ کے اپنے محبوب دی ظلف دا ذکر کیوں کی تو قرآن نہ لود کے تے ایمان تے اسلام تے نہیں نا اور اگر ضرورت ہی نہیں سی تو قرآن مجید اللہ نے لعامرو کا کہہ کے اپنے محبوب دی زندگی تے اپنے محبوب دی عمر تے اپنے محبوب دی سیرت دا ذکر کیوں فرمایا وما ينطق عن الهوى کہہ کے اپنے محبوب دی زبان دا ذکر کیوں فرمایا ما زاغ البصر کہہ کے اپنے محبوب دی اکھ دا ذکر کیوں فرمایا ید اللہ کہہ کے اپنے محبوب دے ہتھاں دا ذکر کیوں فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد کہہ کے اپنے محبوب شہر اپنے محبوب دی ٹور دا ذکر کیوں فرمایا کدے علم نشرح لک صدر کہہ کے محبوب دے سینے دا ذکر کدے بابا دانا انک وزر کہہ کے محبوب دی کانڈ دا حضور دے کمر دا ذکر اگر اسلام دے نال انہ چیزاں دا تعلق نہیں تے اس سارے ذکر قرآن چکے ہونے اور شمائل مصطفیٰ دیاں کتاباں حدیث دیاں بھریاں پڑھیاں شمائل ترمذی پڑھ کے دیکھ لو خصائص مصطفیٰ دیاں کتب پڑھ کے دیکھ لو صحاح ستہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور اور نبی کریم علیہ السلام دے حلیہ مبارک رسول کریم علیہ السلام دی ذات پاک معجزات ساری احادیث دی کتب بھریاں پڑھیاں اگر ضرورت نہیں سی اس صحابہ نے نبی کریم علیہ السلام دی انج ساری صورت مبارکہ دا ذکر ایڈا سنبھال کے کیوں رکھیا بلکہ سیرت نگاراں تے لکھیا کہ نبی پاک دی داڑھی مبارک دے اندر تقریباً 20 وال سفید سن جے ضرورت ہی نہیں سی تے ایڈا گنن دی لوڑ بھی کھیڑی سی انہوں نے تے ایک وال مل جاندہ ہے او نبی پاک دا وال لوگاں نے دکھا کے کہنے نے میں پوری کائنات ایک پلڑے چ تے اے وال ایک پلڑے چ رکھے تے میں محمد دے وال والا پلڑا ہی رکھاں گا اگر ضرورت نہیں سی کیوں اتنے تکلفات کی تھے معلوم ہو گیا کہ دین شروع مصطفیٰ دی ظلفاں تو ہوندہ ہے دین شروع مصطفیٰ دی ذات تو ہوندہ ہے اول بھی مصطفیٰ نے تے آخر بھی مصطفیٰ نے اگر اسلام تے دینی جو ذات مصطفیٰ نو معاذاللہ نفی کر دے گی اسلام دے پلے کی رہ جاندہ ہے تو لہذا جتھے نماز روزے حج زکاة اعمال صالحہ دا ذکر ضروری ہے اتھے نبی پاک دی ذات پاک دا ذکر بھی ضروری ہے اللہ نے قرآن نے صرف فرمایا اقیم الصلاۃ نماز قائم کرو 5 نمازاں دا ذکر بھی نام بھی قرآن وچ موجود نہیں ہے ساریاں دا نماز کیویں پڑھنی قرآن وچ کوئی ذکر نہیں فجر ظہر عصر مغرب عشاء دیاں رکعتاں کتنیاں نے قرآن وچ کوئی ذکر نہیں فجر ظہر عصر مغرب دا اوقات کی نے کوئی حد بندی قرآن وچ نہیں اللہ نے صرف فرمایا نماز قائم کرو پوچھیا کملی والے پڑھنی کیویں سرکار نے فرمایا سلو کما رأیتمونی اصلی فرمایا نماز اونج پڑھیا جائے جو محمد نو پڑھ دا ویکھ دے ہو تے جے کملی والے دی ذات نو وچوں نکال دئیے تے نماز کون سکھاوے گا پتہ چلے آ کہ جب تک مصطفیٰ دی ذات نو وچ نہ رکھیے دین مکمل ہی نہیں ہوتا دین دے پلے کی یہ ذات مصطفیٰ دے بغیر تو میں عرض کرنا چاہ رہا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ حضور دے بچپن حضور دے میلاد حضور دے خاندان والدین حضور دے خصائص خصائل شمائل کمالات معجزات سارا ذکر کرنا بھی اسلام وچ ضروری ہے اس واسطے کہ جب تک نبی پاک دی محبت سینے چ نہ آوے گی کچھ سرکار دی پیروی کر کی میں سکدے جب تک
کسی نال محبت نہ ہوئے انسان دی پیروی تے اتباع نہیں کردا پہلے محبت پھر اتباع تے محبت ادو ہوئے گی جدو لوگاں نو حضور دی شاناں دا پتہ لگے گا تو پہلے سرکار دی شاناں سناؤ جو تو شاناں سنن گے پھر عشق ہوئے گا جدو عشق ہوئے گا پھر سرکار دی اتباع کرنو جی کرے گا پھر انسان اسلام دے عمال اسلام دے فرائض پورے کرے گا تو لہذا اول سبق یہ کہ حضور دی عظمتاں سناؤ سرکار دے خصائص دا ذکر کرو حضور دے کمالات دا ذکر کرو تاکہ نوجوان تے امت مصطفیٰ دے سینے جو حضور دی محبت مزید فروزاں ہو جائے اس واسطے میں یہ ذکر چھیڑن لگا تاکہ نبی پاک دے بچپن دا بھی ذکر کریے سننے تو روزانہ ہو مگر یہ ذکر ایسا ہے جدو کریے ادو ہی نوائیں 15 صدیاں گزر گیاں امت نو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک نو کر دیاں آج بھی خوشبو اسے ترائیے جدو سرکار دا ذکر کرو ہر پاس خوشبو بھی کھر جاندی ذکر مصطفیٰ دی گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے بچپن دا ذکر اللہ نے قرآن مجید چ انج بھی فرمایا ارشاد فرمایا علم یجد کا یتیما فآوا فرمایا محبوب اسا تو ہنو یتیم پایا پھر اسا تو ہنو سہارا عطا فرمایا پیدا ہومن تو پہلے باپ دا سایہ چلا گیا یتیم انہوں کہہ دینے کہ جدے سر تو باپ دا سایہ اٹھ جاوے مسکین انہوں کہہ دینے جدے تو ماں دا سایہ اٹھ جائے اہل لغت نے یہ بھی فرمایا کہ جدی ماں چلی جائے انہوں بھی یتیم کیا جاندہ اور اہل لغت نے ارشاد فرمایا یتیم اصل ہیرنو کیا جاندہ جڑا بڑا قیمتی در ہوئے گرامی قدر حضرات بڑا قیمتی گوھر ہوئے انہوں بھی یتیم در یتیم کیا جاندہ تو کون ہے دے بارے اللہ نے فرمایا علم یجد کا یتیما فآوا فرمایا محبوبہ سا تو ہنو یتیم پایا پھر سہارا دیتا نبی پاک نے اللہ نے غیران دے سہارے تے نہیں رکھیا ارشاد فرما محبوب اسا تو ہنو اپنا سہارا تھا فرمایا پیدا ہومن تو پہلے باپ دا سایہ کوئی نہیں 6 سال دی عمر ہوئی تے ماں بھی چلی تھی ماں دا سایہ بھی کوئی نہیں 8 سال دی عمر مبارک ہوئی تے دادا جان چلے گئے دادے دا سایہ بھی کوئی نہیں سایہ اپنا بھی کوئی نہیں سایہ اپنا بھی کوئی نہیں ان جو ساری کائنات محمد دے سایہ ہے گرامی قدر حضرات بے سایہ کر دیا اس سایہ دار کو فرما سونیا اگر تینوں ماں نے پالیا تو لوگاں دے ذہن چاہے گا ماں نہ ہوندی تو ہو رہے ایک مرتبے نہ مل دے ہو سکتا باپ پالدا خیال آندا کہ باپ دی وجہ تو عزت ملی دادا رہندے کہ ہو سکتا اس نو خیال ہوتا کعبے دے متولی دا پوتر ہے اس واسطے کائنات اتنی عظمتاں ملیاں یہ کسی استاد کل پڑھ دے کسی نو خیال ہونا سی فلاں استاد کل پڑھے اس واسطے اتنے مرتبے ملے اللہ نے سارے سائے مصطفیٰ دے سر تو اٹھا کے دسیا محمد نو کسی دے سہارے دی لوڑی ساری کائنات نو محمد دے سہارے دی لوڑے مصطفیٰ نو ایک رب دے سہارے دی ضرورت ہے اللہ نے اپنی رحمت دے سائے تھلے مصطفیٰ نو پالیا تاکہ کسی دا احسان مصطفیٰ دی ذات نہ ہوئے کسی دا احسان نہیں بس تیرے تے اللہ دا احسان ہے یہ ساری کائنات مصطفیٰ دے احسان ہے گرامی قدر حضرات ارشاد فرمایا علم یجد کا یتیما فآوا اے محبوب اسا تو ہنو یتیم پایا پھر ساری کائنات دے اندر ایسے سہارے دیتے کہ میرا نبی ساری کائنات دا سہارا بن گیا سارے یتیمہ دا سہارا میرا نبی گرامی قدر حضرات سید عالم صلی اللہ علیہ وسلم یتیم پیدا ہوئے مگر جدو بھی کسی یتیم نو دیکھنا کہ اللہ کریم دے محبوب دے سینہ اقدس دے اندر و دے واسطے اتنا پیار بھر جانا نبی پاک نے سینے دے نال لگا کے پیار کرنا تائیوں میرے نبی نے فرمایا جڑا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے او دے ہاتھ دے نیچے جتنے وال آ جان اللہ انہیں گناہ معاف فرما دیتا ہے یتیم کیوں پیدا کیتا علماء نے بڑی بحث فرمائی دیتے اہل علم نے ارشاد فرمایا ایک وجہ یہ بھی سی کہ محبوب تو ساری کائنات دا سہارا بننا ہے تیرے دروازے تے یتیمہ نے بھی آنا ہے
تے محبوبہ کسی یتیم نو تو جھڑک نہ مارے جدو کوئی یتیم تیرے بوبے تے آوے تینو اپنی یتیمی یاد آ جاوے علماء نے فرمایا میرے نبی نے بکریاں چاریاں حضور نے فرمایا 1,24,000 نبیاں چ کوئی ایک نبی بھی ایسا نہیں جنہیں بکریاں نہ چاریاں ہوں کیوں چاریاں وجہ کی ہر نبی نے چاریاں بلکہ سرکار نے فرمایا کہ جدے گھر چو غربت ختم نہ ہوئے وہ میری سنت سمجھ کے حضور نے فرمایا بکریاں پال لوے اللہ دی غربت مکا دے بکریاں نبی چار دے رہے حضور نے بھی چاریاں ایدی وجہ کی اہل علم نے فرمایا اس واسطے کہ بکری بڑا نازک جانور ہے نازک مزاج ہے نبوت بکری دے نال رکھے بکری نو نبوت دے نال رکھے ساری زندگی حضور نے بکریاں رکھی تاکہ جڑی مزاج وچ نازکی ہے نا لطافت ہے نبوت وچ تے آپ بڑی لطافت ہے مزاج وچ مزید لطافت آ جائے تاکہ نازک چیزاں دے نال تے نازک لوگاں دے نال محبت کرنا نبوت دا شیوا بن جائے اللہ دے محبوب کریم علیہ السلام نے پھر ساری زندگی کسے مسکین نو ویکھیا کسے غریب نو ویکھیا کسے یتیم نو ویکھیا کسے بیوہ عورت دے نال کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے شفقت دا ہاتھ رکھ دیتا بلکہ ایتھے تک اتنی نرمی میرے نبی دے سینے تے دل دے اندر کہ سرکار جدو مکہ فتح کرن جا رہے امریکہ جدو فتح کرنا آیا نا افغانستان انہیں انسان نہیں ویکھے جانور نہیں ویکھے بچے نہیں ویکھے عورتیں نہیں ویکھے انہیں تحس نحس کر کے رکھ لیا دو عالمی جنگاں اس دنیا دے زمین تے ہویاں لکھاں لوگ مر گئے کوئی تمیز نہیں کون مر رہے ہے کون زندہ ہے شہران دے شہر تے ملکاں دے ملک تباہ کر کے رکھ چھوڑے اپنی طاقت دے نشے دے اندر میرے نبی مکہ فتح کرن جا رہے فوج نال صحابہ نال تے رستے چ ایک کتی اپنے بچے نو دودھ پلا رہی ہے نبی پاک نے صحابی دی ڈیوٹی لگا دی تھی فرمایا ایتھے کھڑا ہو جا جب تک سارا لشکر نہ گزر جائے ایتھوں ہلی نہ کدھر کتیا نو بھی تکلیف تے بچے نو بھی تکلیف نہ ہو کرن جنگ جا رہے ہیں مکہ فتح کرن جا رہے ہیں کہ سینہ اقدس سے دل کتنا نرم ہے کہ جانور اپنے بچے نو دودھ پلا رہی ہے سرور عالم نے انہوں بھی تکلیف نہیں ہون دیتی ایسا نرم سینہ ایسا نرم مزاج میرے نبی دا گرامی قدر حضرات اللہ نے فرمایا علم یجد کا یتیم منفع آبا یتیم پیدا کرن دی وجہ اے بھی سی کہ دل چریکت روے نرمی روے میرے حبیب لبیب علیہ السلام دی بارگاہ کوئی یتیم آوے سید عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی یتیمی یاد آ جائے تائیوں یتیم کھیڑ رہا ایک بچہ کھیڑ رہا بچیاں وچ نبی پاک مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے نو کھیڑدا پہ ویکھدا صبح دے ابا جی آئے کہنے لگے چل گھر ایک بچے دے جڑا نال کھیڑ حضور نے فرمایا کھیڑن دے دوپہر ویلے صحابی آئے اپنے پتر نو کہندے نے چل فرمایا کھیڑن دے شام ویلے آئے چل گھر فرمایا کھیڑن دے عرض کیتی کملی والے بچے نو کیوں نہیں لے کے جان دیندے فرمایا ایک یتیم پہ کھیڑ دے تو اپنے پتر نو لے جاندا اس یتیم نو خیال ہونا سی کدے میرا بھی ابو ہوندا تے مینوں بھی لینا ہوندا میں سارا دن اس یتیم واسطے بیٹھا رہا کہ انہوں خیال آوے جدا کوئی نہ ہوئے دا کملی والا تے بیٹھا ہی رہا ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کھولا یہ میں بحث سے چھپیا رہا تے ساری تقریر بحث ہو جانی مگر میں چونکہ بچپن بھی سنانا نا حضور دا تے میرا دل کرنا سی 2-3 جملے مصطفیٰ دے بچپن تے پڑھائیے تاکہ سانو تربیت دا پتہ لگے اسا اپنی اولاداں دی تربیت کیویں کرنی ہے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے او محبوب اے حبیب ربانا حشردہ آپ یتیم تائی ہاتھ سرے تے تردہ آپ یتیم تائی ہاتھ سرے تے تردہ
نوجوان اللہ نے رشاد فرمایا الم یجدک یتیما فآوا فرمایا کملی والے اسا تینو یتیم پایا اسا پھر تینو آسرا عطا کیتا فرمایا فاما الیتیم فلا تقہر کملی والے کوئی یتیم آ جائے انہوں جھڑک بھی نہ مارے آج واما السائل فلا تنہر کہ کوئی سوالی آج جھڑک نہ مارے آج نوجوانوں کملی والے نے پھر ساری زندگی کسی یتیم نے اپنے دروازے تو نہیں اٹھایا میرا نبی یتیمہ دا سہارا بن کے آیا میرا نبی بیوہ عورتاں دا آسرا بن کے آیا بس ایک کباری عورت دے نال شادی کی تھی باقی ساریاں بیوہ عورتاں دے نال شادیاں کی تھی میرے نبی نے بیوہ عورتاں نے اپنی زندگی چ شامل کر لیا کنہ دا کوئی سہارا نہیں انہ دا سہارا میرا نبی بن کے آیا میں کیڑا رنگ دیواں آپ سی یتیم دے یتیم ہتھی پال را آپ سی یتیم دے یتیم ہتھی پال را آپ سی یتیم دے یتیم ہتھی پال را کوئی بھی نہیں سونا میرے سونے نبی نال دا کوئی بھی نہیں سونا میرے سونے نبی نال دا نوجوانوں جڑ ویلے کملی والے ماں دی گودی یتیمی دی حالت اندر آ گئے امام ابن ہشام نے لکھے آؤ حضرت آمنہ فرمادیاں نے ایک گوادن بچی آئی فرمادیاں نے جاؤ کہ دے دادا جی نہ بلا کے لگے آؤ نبی کریم دے دادا جاؤں طواف کعبہ پہ کر دینے آپ فرما دینے بچی آگے کہنے لگی بابا جی جلدی آیا جے اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے نوجوانوں 90 سال دا بابا ہوئے او دے 10 پتر ہون سب تو چھوٹا عبداللہ ہوئے سب تو چھوٹا عبداللہ ہوئے لاڈلا عبداللہ ہوئے سونا بھی عبداللہ ہوئے او 25 سال دی جوانی شادی تو 3 مہینے دے بعد دنیا تو ٹر جاوے او دے جامت بعد اللہ نو محمد ورگا پتر دے وے پتہ نہیں بابے نو کیویں دے چاہ چڑھے ہونگے نبی کریم دے دادا جی تیز تیز قدم اٹھان دے کرے آئے فرماتے نے جڑے ویلے میں دروازے چی آیا اندر جامن لگا کسی نے میرے سینے تے دھکا مارے حضرت عبدالمطلب فرماتے نے کون ہے میرا پتر آیا میں بیکھنے آیا ہاتھ پہ گا بھی تو آواز آئی جم جم بیکھ دے رہے آجیں پر پہلے عرشی بیکھن گئے پھر فرشی بیکھن گئے پہلے عرشی بیکھن گئے پھر فرشی بیکھن گئے نبی کریم دے دادا جاؤنے اندر آئے فرمایا لے آنی آمینہ دیا میرا پتر میری گودی جو دے دے سیدہ آمینہ نبی پاک نے چکے دادے دی گودی جو رکھے آئے نبی پاک دی امی رون لگے پہی آئے فرما دینے آمینہ رونی کیوں ہیں رو کے کہن لگیاں بابا میں نو عبداللہ دی آد آئی ہے میں رونیاں میرا پتر جام دیا یتیم ہے اے ابو کنو یا کھے گا میں رونیاں کی دے سینے تے سویا کرے گا میں رونیاں کی دی انگلی پھڑ کے ٹریا کرے گا کونے دیا مٹھیاں گلاں سنیا کرے گا کی دی انگلی پھڑ کے ٹریا کرے گا انو کھڑونے کون لے کے دے گا میں رونیاں شہرہ کون کرے گا ہاتھ پہ کہہ بھی دی آواز آئی آمینہ روئینو انہوں میں علم یجد کا یتیم الفآباد سارے دیواں گا اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا سینے تو سون جی کرے گا اپنے کعبے دی حتیم جو صلاح دیواں گا اے دا انگلی پھڑ کے ٹرنو جی کرے گا اے دی انگلی دے اشارے دے درختہ نو ٹور دیواں گا اے دا کھیڑا نو جی کرے گا جن کھڑونا بنا دیواں گا اے دا مٹھیاں گلاں نو جی کرے گا میں پتھرہ کلوں کلمے پڑھا دیواں گا اے دا شہر نو جی کرے گا میں عرشہ تے بلا لواں سبحان اللہ علم یجد کا یتیما فآوا
سہارے اسی دیواں گے فکر نہ کری کہ یتیم آئے آسرے اسی دیواں گرامی قادر سیدہ کائنات حضرت صفیہ میرے نبی دی پھپھو جان بڑی پیار کرنے والی میرے نبی نال حضرت صفیہ فرما دیئے در حضور آئے تے سباب نال میں بھی کمرے چاہ گئی آپ ارشاد فرما دیئے میں بیکھیا کہ اس ویلے حضور سجدے دی حالت سجدہ کرنے واسطے کچھ چیزاں بڑیاں ضروری نے شرائط نے سجدے دی سجدے دی شرط ہے کہ جسم دا پاک ہونا ضروری ہے لباس دا پاک ہونا ضروری ہے جگہ دا پاک ہونا ضروری ہے حضور نے آندے سجدہ کیتا نہیں سمجھے میں تیری طہارت پاکیزگی تو صدقے جاواں آندے سجدہ کیتا سجدہ کرنے واسطے انسان نو خبر ہونی چاہیے میں سجدہ کرنا کنوں ہے تے کدھر کرنا ہے یہ علم ہونا بھی ضروری ہے نا یہ علم ہی نہ ہوئے سجدہ کرنا کنوں ہے تے کدھر شرک بھی تے ہو سکتا ہے نا بھائی غیر نو سجدہ ہو گیا پتہ لگیا کہ سجدہ کرنے واسطے یہ علم ضروری ہے کہ میں سجدہ کدھر منہ کر کے کرنا ہے تے کنوں کرنا ہے بس آندے سجدہ کیتا تیری طہارت تو بھی صدقے تے تیرے علم تو بھی صدقے آندے سجدہ کیتا نبی پاک دی بدر صفیہ فرما دیا میں کان لا کے سنیا نبی پاک دے لبا چ آوازیاں آ رہی ہیں رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی اعلی حضرت طرف کے فرما دے نے پہلے سجدہ پہ روز ازل سے درود پہلے سجدہ پہ روز ازل روز ازل سے درود اور یادگاری امت پہلا کھو سلام یادگاری امت پہلا کھو سلام آندے سجدہ یادگاری امت پہ لاکھوں سلام نماز پڑھنی ہے سجدے چکی پڑھنا سا سبحان ربی اعلیٰ ادھر رحمت تو صدقے نا جاما جڑا سجدے چ بھی کہندا رب حبلی امتی انہی پیار امت دے نال سجدے چ بھی رب حبلی امتی آندے یاد کیتا شب معراج ملاقات رب نال اج کسے دی وزیر اعظم نال ملاقات ہوئے نا تے اونوں اپنے کام ہی یاد رہندے نے غیر وال جھاتی جاندی نہیں ملاقات رب نال تے اللہ فرما مانگ سونے کی منگنا آکھیا امتی تسی بولے ہی نہیں سبحان اللہ گل دے بڑے ہی پکے ہو تسی جب تک میں نہ کہا سبحان اللہ فرماؤ تسی بول دے ہی نہیں اچھا بولو موتی علی سرکار اچھا بولو سبحان اللہ ہاتھ چوک کے بولو سبحان اللہ اتنی طویل داستان ہے الحمدللہ سیرت دیا موٹی موٹی کتاباں بھریاں پڑھیاں جے میں سارے واقعہ سناواں کئی مہینے لگ جانے الحمدللہ مگر میں تو اختصار نرد کرنا ہے یار سجدے چ آئے تے آندے امت نو یاد کیتا شب معراج امت نو یاد کیتا آخری ویلے امت نو یاد کیتا حضرت قسم بن عباس میرے نبی دے چچا حضرت عباس دے چھوٹے بیٹے آپ فرما دے میں آخری بندہ جڑا نبی پاک نو قبر انور چ رکھ کے نا تے باہر نکلیا سا فرما دے جدوں میں حضور نو قبر انور چ رکھ کے باہر نکلن لگا تے آخری ویلے مینوں خیال آیا ایک باری پھر نہ ماہی دی زیارت کر لواں آپ فرما دے میں حضور دی قبر انور چ دوبارہ اتر گیا تے حضور دے چہرے انور تو میں کپڑا ہٹا کے ویکھیا تے لب پہ ہل دے سن مکہ نہ لا کے سنیا تے آواز پہ آوے امتی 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 کڈا لاجواب لگی آوے تے تینوں میں نے یاد کرے معراج وچ یاد کرے جاون لگے یاد کرے قبر چ بھی امتی تے حشر وچ بھی جدوں سارے نبیاں نفسی نفسی کہندے ہون نا میرے نبی اودوں بھی امتی امتی کہندے ہون
ایڈا لاجوال نبی ہے. حضرت صفیہ فرما دیا نے کھن لا کے سنیا تے امتی امتی دیاں آوازاں آ رہیاں یادگاری امت پہ لاکھوں سلام. آپ ارشاد فرما دیا میں نے خیال آیا میں غسل دیواں بچہ پیدا ہو میں نے غسل دائی دائی. آپ فرما دیا میں ویکھے حیران رہ گئی ناڑو بھی کٹے آئے ناف بریدار کیونکہ ناڑو دے ذریعے بچے نو ماں دے سینے جو خوراک مل دی ہے ماں دے وچوں بچے نو خوراک مل دی ہے. فرما دیا میں ویکھیا ناڑو بھی کٹے آئے ناف بھی کٹی ہے فرما دیا ختنے بھی ہوئے ہیں. آپ ارشاد فرما دیا نے میں کنڈ ویکھی تے کنڈ تے نبوت دی مہر ہے اتے لکھے لا الہ الا اللہ. فرما دیا میں کن لا کے سنیا نبی پاک نے پہلا جملہ فرمایا لا الہ الا اللہ انی رسول اللہ میں رسول بن کے آیا. فرما دیا میں غسل دیوان لگی ہاتھ پہ گابی تو آواز آئی اسا نواز دبا کے بھیجیا. آپ ارشاد فرما دیا بس حضور آئے نا ادھر حضور دے دادا جی فرما دینے میں وکھیا کعبہ میرے گھر والے جھکے آ جاوے جھکے آ جاوے جھکے آ جاوے. اے فرما دینے میں کعبے وال وے کے سوچی پہ گیا ساری دنیا تینوں سجدے کر دی تے تو کدھر. آپ فرماتے ہیں کعبے کی آواز ہے عبد المطلب ساری دنیا میں نو سجدے کر دی میرے بل سجدے کر دی ہے. کعبے کی آواز آئی میرا نام بیت اللہ ہے میں نو بنوان والا اللہ ہے بنان والا ابراہیم خلیل اللہ ہے جنہیں نقشہ بنا کے لے آدھا او جبریل امین ہے کہ جنہیں مزدوریاں کی دیاں او اسماعیل ذبیح اللہ ہے. تیرے گھر وال کیوں نہ سجدے کراں میں نو وسان علی آگیا حبیب اللہ. گرامی قدر کعبہ جھکدا جاوے سبحان اللہ بولو سارے کو ہاتھ چوکے بولو. کعبہ جو کہ اعلیٰ حضرت فرما دینے تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کو جھکا. تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کو جھکا. تیری حیبت تھی کہ ہر بت تھر تھرا کے گر گیا. مجرے کو جھکا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی عظمت نو من کے بیت اللہ نے جھک کے در رسول والے سجدہ کر کے دسیا میں دنیا دا کعبہ سونا میرا کعبہ ہے. کعبہ کہندے نے جہت نو کعبہ قبلہ کہندے نے جدھر منہ کر کے سجدہ کیتا جاوے. کعبے نو اسی سجدہ نہیں کر دے مت کوئی جڑا کعبے نو سجدہ کرے او کافر ہو جاندا ہے. کعبے وال منہ کر کے اللہ نو سجدہ کری دے کعبے نو نہیں کری دا ورنہ کعبہ تے ایک بھائی پتھراں دا مکان ہی ہے نا تے بت بھی تے پتھر دا ہی ہوندا ہے تے پھر بت نو تے کعبے نو سجدہ کرنے چ فرق کی رہ گیا جے کعبے نو سجدہ کرنا ہے کعبے نو نہیں کعبے والے نو سجدہ ہے. منہ طرف کعبہ شریف ہے منہ طرف کعبہ شریف کعبے نو نہیں کعبے وال منہ کر کے کعبے والے نو سجدہ کری دے. گرامی قدر حضرات تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کو جھکا. نبی پاک صلی اللہ علیہ وسلم جب دنیا تے آئے نا حضور علیہ السلام دے صحابی حضرت حسان بن ثابت فرما دینے آپ فرما دینے انہاں دنوں چ میں مدینے فرما دینے چھوٹا جہا بچہ آندا سا فرما دینے میں ویکھیا ایک دن مدینے شور مچ گیا ایک یہودی اپنے مکان دی چھت تے چڑھیا تے آوازاں دے کے کہن لگا او مدینے دے یہودیوں او نبوت یہودیاں جو چلی گئی انہیں 1000 سال جنہیں نبی آئے سارے یہودیاں دے اندر آئے او یہودی کہن لگا اج
نبوت یہودیاں جو چلی گئی جے او جیڑا ستارہ محمد آیا نکلنا سی او تارا چڑھ گیا پیدا مکے جو ہے تو مدینے رولے پہ جو یہودیاں نے پتہ سی کملی والا آنا ہے کیونکہ یہودیاں دے کول حضرت یحییٰ علیہ السلام دی ایک قمیص تھی کرتا جب یحییٰ علیہ السلام نے یہودیاں نے قتل تے شہید کیتا نا آپ دے خون دے قطرے اس ویلے اس قمیص تے کرتے تے لگ گئے یہودیاں دیا کتاباں چ لکھیا سی کہ جس دن اس قمیص تے کرتے چو تازہ خون ٹپکیا اس دن سمجھ آجے نبی آخر الزمان دا ابو عبداللہ پیدا ہو گیا ایک ستارہ چمکے گا وہ ستارہ نہ اس تو پہلے چمکے نہ بعد چمکے گا جس دن وہ ستارہ آسمان تے طلوع ہویا سمجھ لیا جی آخر الزمان نبی بھی آگے آئے یہودیاں نو انیق سی مصطفیٰ دی کہ نبی ہونا مگر ہونا دا خیال سی کہ ہزارہ سال گزر کے ابراہیم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جتنے نبی آئے سانے بنی اسرائیل چاہے انہاں دا خیال سی آخری نبی بھی ساڑھے چی آئے گا تائیں تو انہاں دشمنی کی تھی عیسائیاں نے بھی تے یہودیاں نے بھی کیونکہ خیال ایسی وہ نبی ساڑھے چی ہونا ہے پر وہ نبی اللہ نے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد پیدا کر دیتا اللہ نے قریش پیدا کر دیتا وہ اللہ نے مکہ پیدا فرما دیتا یہودیاں جو نبوت نکل گئی گرامی قدر حضرات سارے نبیاں دے دین منسوخ ہو گئے تائیں تے انہاں نو تکلیف تائیں تے انہاں نے مصطفیٰ نہ دشمنیاں کیتیاں اج تک یہود تے ہنود تے اج تک یہ نصارا تے عیسائی نبی پاک دے غلاماں نال بھی دشمنی اس وجہ تو کر رہے کیونکہ نبوت انہاں وچوں نکل کے تے عرب وچ آ گئی اور حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے یہودیاں چ شور مچ گیا کملی والے آ گئے کملی والے آ گئے گرامی قدر حضرات نبی پاک جدو آئے نا میں قرآن نہ پڑھا جدی امی نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تھے جدی امی درود دی لوری تے پالے بولے سبحان اللہ ہو سکتا کسی نے خیال آوے کہ نبی پاک تے مکے دے اندر آئے تے مکے دے گھر تے محلے دے اندر آئے تے یہ ساری کائنات نو پتہ کیویں چل گیا یہ وجہ کی ہے قرآن مجید چاہ اللہ نے ایک نشانی عطا فرمائی اللہ نے رجا فرمایا هو الذی یرسل الریاح هو الذی یرسل الریاح بشرا بین یدی رحمتی اللہ نے رجا فرمایا اوہی ذات ہے جیڑی بارش تو پہلے ٹھنڈی ہوا بھیج دی ہے نوجوانوں حبس دا موسم ہوئے گرمی دا موسم ہوئے سانس بھی لینا محال ہو جائے اچانک ٹھنڈی جی آواز چل جائے آندھی آ جائے لوگ کہتے ہیں شکر ہے بارش ہونے والی ہے ٹھنڈی جی ہوا دس دی ہے رحمت بسن والی ہے اللہ نے فرمایا جدوں بارش آوے اودے تو پہلے ٹھنڈی ہوا آوندی ہے کملی والے رحمت بن کے آئے ندیاں ہواواں پہلے چل پئیاں کائنات نوں پتہ لگیا رحمت للعالمین ہون والی رحمتیاں بارش آون والیاں کملی والے آئے تھے ہر پاسے کچھ نشانیاں بھی سننا ٹھنڈیاں ہواواں وہ ہواواں کی سن اے ہوا نہیں میں کہہ رہا اے تے چلی چلی تے رحمت دی چلی ٹھنڈیاں ہواواں چلیاں سکے ساوے ہو گئے دریائے ساوا کدے خشک نہیں سی ہویا حضور پیدا ہوئے خشک ہو گیا نشانی سے بادشاہ کسرا ایران دا فارس دا بادشاہ چونکہ فارسی جڑے سن اکثر آتش پرستان آگ دی پوجا کر دے سن انہاں دا ایک آتش کدا سی بادشاہی شاہی آتش کدا جتھے 1000 سال گزر گیا ہر ویلے اگ جلدی رہندی سی 1000 سال چ کدے ایک سیکنڈ بھی اگ بجھی نہیں نہ انہاں بجن دتی کیونکہ انہاں دے دین دے خلاف سی مذہب دے خلاف سی حضور پیدا ہوئے 1000 سال دی اگ بجھ گئی بولے ہی نہیں سبحان اللہ بڑا درست ہاضمہ تو اڈا اینی گل بھی پی جاندے ہو ماشاءاللہ یار اچھا بولیا کرو سبحان اللہ آگ بوجھ گئی دسن لگے نا کہ میں آ گیا ہون میں دوزخ بجاون نہیں آیا
علامہ اقبال نے فرمایا سی نا کہ عجب ہے تماشا کہ دوزخ کی آتش لگائے خدا اور بجائے محمد. عجب ہے تماشا کہ دوزخ کی آتش لگائے خدا اور بجائے محمد. گرامی قدر حضرات میرے نبی آئے تھے آتش کدے بجھ گئے پتہ چلیا اے آگ بجھاون والا آگئے اے دوزخ کی آگ بجھاون والا آگئے. بادشاہ کسرا او دے محل دے 7 کنگرے ڈگ پہ. کتنے کنگرے مطلب مینار. نبی پاک پیدا ہوئے ڈگ پہ انہیں نجومی کٹھے کر لے. کہہ لگا حیرت دی جائے کوئی زلزلہ بھی نہیں ایک کنگرے کیوں گر گئے. انہوں نے آکھیا بڑا علم ہے مگر سمجھ نہیں آ رہی. ستیح کو لو پوچھو کہدے کو لوں ستیح. میں سیرت دیا کتابت پڑھیا کہ ستیح ایک انسان سی وہ دے پورے وجود دے اندر ہڈی کوئی نہیں سی صرف گوشت ہڈی ہے ہی نہیں. آسمانی کتابہ دا عالم حافظ بہت بڑا کاہن ہے غیبی خبرہ دے دے کیونکہ وہ دے جنات قبضے چسر. بادشاہ نو کسی نجومی نے آکھیا جے خبر لینی ہے تے ستیح نو بلاؤ. ستیح نو بلایا کہ گیا کہ انہوں جدو بھی کدھر لے کے جاندے نے تو ٹورتے سکتا نہیں کیونکہ ہڈی تے وجود ہے نہیں. انہوں کسے کپڑے چے باندھ کے نا تے گٹھڑی بنا کے تے جتھے دل کردہ لے جاندے. انہوں گٹھڑی بنا کے تے بادشاہ ایران دے دربار چے پیش کیتا گیا. ستیح نو بادشاہ نے پوچھیا میرے کنگرے محل دے کیوں گئے تھے. انہیں آکھیا اصل معاملہ ہے آخر زمان نبی محمد پیدا ہو گئے تے آ جڑی ہزاراں سال گزر گئے نا تیرے خاندانو سلطنت کر دیا تے جڑا سپر پاور ہے تو جویں ہن امریکہ سپر پاور ہے ادو ایران سپر پاور سی. انہیں آکھیا آ جڑی سپر پاور ہے نا انہوں محمد ہے انہاں نوکراں نے فتح کرنا ہے جنہاں کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں تے تحمد بن کے ہونا ہے. انہاں فتح کر کے لے جانا تیرا ایران. اے نشانی ہے کہ ہن تیریاں 7 پشتاں بس رہ گئیاں نے 7 نسلاں چ بادشاہت رہے گی. او 7 نسلاں حضرت عمر فاروق دے دور تک پوری ہو گئی تے ایران حضرت عمر فاروق دے دور فتح بھی ہو گیا. اور میں کتابت پڑھیا ہے کہ ستیح نے ایک آخری خبر دیتی ایک خبر دے کے ستیح فوت ہو گیا دنیا تو انتقال کر گیا. گرامی قدر حضرات آسن و حواما جڑیاں کائنات نو پیا دس دیا سن سونا آ گیا ہے. سونا میں دا ترجمہ جا کراں گا آمینہ دلال آ گیا آمینہ دلال آ گیا. ان جنوں دی خوشی حد چوکے ملاد پڑے آمینہ دلال آ گیا آمینہ دلال آ گیا آہی بے مثال آ گیا آہی بے مثال آ گیا. اور بدعا دے چہرے والا لا الہ دے شیرے والا لا مکان دے ڈیرے والا سخی بے مثال آ گیا آمینہ دلال آ گیا آمینہ دلال آ گیا. یا اللہ جڑا پڑے ہو دے خواب جاوے سویرے ہی پڑھدا جاوے آمینہ دلال آ گیا آمینہ دلال آ گیا. اے ماہی بے مثال آ گیا آمینہ دلال آ گیا. نوجوانوں کملی والے آئے ہر پاس شور مچ گیا. کملی والے آگے کملی والے آگے کملی والے آگے ادھر اماں حلیمہ فرما دیا منوں میں خبر ہوگی. چلیے انہاں اماں حلیمہ دے بیڑے میلاد مکمل ہی نہیں ہوتا اماں حلیمہ دا ذکر نہ کریے تھے. اماں حلیمہ تقریباً مکہ مکرمہ تو گڈی تے سفر کریے تو کوئی 2.5 گھنٹے کم و بیش لگ دن. پہاڑاں دے وچوں سفر کر کے جدوں اماں حلیمہ دے میڑے میں پہنچیا پہلی بار تے مکے چ شدید گرمی سی اس دن.
مگر 2.5 گھنٹے دا سفر کر کے میں بٹ صاحب اسی سارے دوست جدو اما حلیمہ دے گھر پہنچے نا، یقین کرو تے اتنی سردی سی کہ جسم کپ کپ آ رہے سن، اور اسی یہ سوچ رہے سا کہ کوئی موٹی جرسی کو کپڑے لے کے آندے نال اتھے میں نو خیال آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے یتیم پیدا ہوئے سن تے دادے دے لاڈلے بڑے سن، ماں دا بھی سہارا سن، اکلوتی اولاد ہوگی تے دل کردہ ایڈی دور بھیجن نو، صرف 3 دن دی عمر ہوگی نہیں نا۔ پھر حضور نے کیوں بھیجا؟ حضور دے دادا جی نے حضور نے کیوں بھیجا ایڈی دور؟ کئی وجوہات علماء نے لکھی ہیں، مگر جا کے میں نے سمجھ آئی کہ ایک وجہ اے بھی سی کہ مکے گرمی بڑی سی، اما حلیمہ دا علاقہ سرد علاقہ سی، حضور دے دادا جی نے پیار بڑا سی، فرمایا سونیا تیری جدائی تے برداشت کر لواں گا پر تینوں گرمی نہیں لگن دیواں گا۔ ایک آبی وجہ سی کہ سونے دی صحت ٹھیک رہے۔ اس دور دے اندر لوگ اپنی اولاداں نو اما حلیمہ دے علاقے چ پالنا چاہندے سن۔ او دیا 3 وجوہات علماء نے مین وجوہات 3 بیان فرمائیاں۔ ایک وجہ اے کہ اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے علاقے دی آب و ہوا بڑی خوشگوار سی، جڑے بچے اوتھے پالدے سن انہاں دی صحت بڑی ٹھیک رہندی سی۔ ایک وجہ ایسی کہ مکے چ انہاں دناں چ وبا بھی پھیلی سی، بخار دی، بیماریاں دی، لوگ چاہندے سن کہ مکے تو بچے نو دور رکھ کے پالیے بیمار نہ ہو جائے۔ تیسری وجہ ایسی کہ اما حلیمہ دے علاقے دے لوگ عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن، یعنی بڑی مٹھی بولی۔ ایک دن حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی یا رسول اللہ میں بھی عربی ہاں، اسی سارے عربی، تسی بھی عربی ہو، مگر تو آڈی تے ساڑی بولی جو فرق بڑا ہے، تسی ایک لفظ بول دے ہو تو کئی معنی ہوں دن، تسی کو لمبی گل کرنی ہوئے تے 2 ہی جملے 2 ہی حرف بول دے تے گل مکمل ہو جاندی ہے، اوہی گل کرنا واسطے سانو بڑی لمبی گل کرنی پہندی ہے۔ مثال دے کے عرض کرا، چونکہ او شاعری دا زمانہ سے نا، تسا کدے غور کیتا ہے کہ میں تے تسا کوئی اپنی بات دنوں وضاحت کرنی ہوئے سانو 2 3 4 مصرے بیان کرنے پہندے نے، جملے بیان کرنے پہندے نے، سانو کو پیراگراف لمبی گل کرنی پہندی تے شاعر ہوئے نا تے اسے گل نو 2 لائناں وچ کر دیندا ہے۔ شاعر دے ایک شعر دے اندر بڑی لمبی گل ہوندی، اودی تشریح کریے تے کتنی لمبی بندی۔ تسا سکول وچ پڑھیا کہ اس شعر کی تشریح کرے، 2 لائنہ دا شعر ہوندہ تے تشریح پورا پرچا ہے نا، یعنی کہ اتنی لمبی گل شاعر 2 لائنہ وچ 2 مصرے چ کر دیتا ہے۔ انہوں فصاحت کہندے نے، انہوں بلاغت کہندے نے۔ تے میرے نبی دی فصاحت، میرے نبی فرمایا میں عرباں وچ سب تو زیادہ فصیح ہاں۔ پوچھا یا رسول اللہ تسی اتنی فصاحت تے بلاغت کیوں رکھ دے ہو؟ نبی پاک نے فرمایا صدیق تینوں نہیں پتا میں بنو سعد قبیلے چ پل کے آیا، یعنی اوتھے پل کے ہونا میرے نبی نو بھی ناز سی، اس علاقے دی بولی دا اثر ساری زندگی میرے نبی دی زبان پاک تے رہا۔ ایک چند وجوہات سن کے لوگ پال دے سن۔ اما حلیمہ بنو سعد قبیلے دی، میں دیکھ آئے 3 کمرے، ایک اما حلیمہ دا تے آپ دے شوہر دا، آپ دے شوہر دا نام حضرت حارث، ایک کمرہ حضور دا درمیان والا، آخری کمرہ اما حلیمہ دے بچیاں دا۔ ہون توجہ نہ سنو گے تے میں سبحان اللہ تے میں ٹوری جمع گل تھوڑا جا تعارف سن لو۔ اما حلیمہ فرما دیا نے کہ میرے قبیلے چ میرے علاقے چ نہ دن چ بارش نہیں ہو رہی، قحط پہ گیا۔ محدث ابن جوزی رحمۃ اللہ علیہ نے المولد العروس وچ لکھے کہ آپ فرما دے کہ اتنی غربت لوگاں دے گھراں چ آ گئی کہ لوگ درختاں دے سکے پتے کھا کے گزارا کر رہے۔ اما حلیمہ فرما دیا کہ انہاں دیناں چ میرے تے پے در پے مصیبتاں نازل ہو رہی ہیں۔ فرما دیا میری اونٹنی دے گھر بچہ پیدا ہویا تے بھوک نال مر گیا۔ آپ فرما دیا کہ میری اونٹنی ٹردی ٹردی ڈگ پئی، ایک میری گدی سی او ٹر پئی ڈگ پئی، او دی لت ٹوٹ گئی۔ اونٹنی نے ہر ویلے پریشان رہنا کہ او دا بچہ فوت ہو گیا۔
آپ فرما دیا کہ اونٹنی دودھ نہیں دیندی کیونکہ کھاونوں نہیں ملتا. آپ فرما دیا کہ انہاں دنوں وچ اللہ نے مینوں بچہ عطا کر دیتا. عبداللہ میرے جتنی طاقت نہیں کہ میں اپنے بچے نو دودھ پلا سکا کیونکہ کھاونوں ملتا ہی نہیں. آپ فرما دیا پیدر پہ مصیبتاں کہ میرے شوہر حارث بھی بیمار ہو گئے. اما حلیمہ فرما دیا اتنی پریشانیاں دکھاں دے باوجود بھی میں رب دا شکر ادا کری جاواں. تے اما حلیمہ دے لبا تے ایک ہی لفظ ہے شکر ہے میرے مالکا, میرے ربا تیرا شکر ہے. مصیبتاں جو شکر کری جاندی ہے. اما حلیمہ فرما دیا کہ رات میں لیٹی میرے مقدر جاگ پہ. فرما دیا میں ساؤں گی میرے مقدر جاگ پہ. فرما دیا کہ بڑے اچھے لمبے قدر بابا میرے خواب پیچھے آیا کہ بابا کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جاؤ. اما فرما دیا میں بابے دے پیچھے پیچھے گئی. فرما دیا بابا میرے کو دودھ دی نہر تے لے گیا, انہیں کہ پیالہ بھر کے پیش کیتا. اما حلیمہ فرما دیا جڑے ویلے میں ایک گھٹ پیتا میری بھوک بھی مک گئی, دکھ بھی مک گئی. اما حلیمہ فرما دیا میں بڑی حیران ہو کے کہنی آؤ کہ بابا تو کون ہے؟ بابا کہنے لگا حلیمہ میں تیرا شکر ہاں جڑا غریبی چ رب دا کری جانی ہے. نالے بابا پکار کے کہنے لگا حلیمہ غریبی چ رہ گئی ہے, رحمتہ لینیاں نہیں مکے آ جاؤ, خدا رحمتہ والا نبی آ گیا. سبحان اللہ بولے آج سارے بولے. بابا کہنے لگا رحمتہ لینیاں نہیں تے مکے آجا رب دا محبوب آ گیا. اما حلیمہ فرما دیا میری آنکھ کھل گئی. آپ فرما دیا میں عجیب خوشی دے عالم میں جا, بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے. اما حلیمہ فرما دیا اسے ویلے میں اپنے خامد حارث نہ مشورہ کیتا کہ عورتاں محلے دیا جا رہی نے مکے چ بچے لیون واسطے امیراں دے پالن واسطے تے اجازت ہوے تے ماں بھی جاواں. فرما دیا او حارث کہنے لگے چل میں بھی چلنا. اما حلیمہ فرما دیا ایک میں گدی جدے میں اپنا سامان لدیا, ایک اونٹنی سواری واسطے اپنا دودھ پیندا شیر خار بیٹا عبداللہ گودی چ لیا, اپنے شوہر نو نال لیا تے میں آپ فرما دیا 5 روح اسی گھر چو چلے 9 یا 13 محلے دیاں عورتاں اپنا اپنا قافلہ لے کے ٹر پئیے. اما حلیمہ فرما دیا جدوں میں گھروں ٹری آوازاں آریاں واہ واہ نی حلیمہ واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے. واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے. ایک یکتا تیری گودی وچ اج گوہر پایا جانا ہے. اما حلیمہ فرما دیا میری سواری ٹری. سواری ہوے گی لت ٹوٹی سامان لدیا 5 روح نے گھر وچوں نکلے. ایک اما حلیمہ آپ دے شوہر تے آپ دا بیٹا اے ہن اونٹنی تے سوار بھی نے. اما حلیمہ فرما دیا لت ٹٹی ہے کھان نو ملدا کچھ نہیں, ہڈیاں دی مٹھی بن گئی تے ٹریا نہ جاوے. سواریاں میری سہیلیاں اگے ٹر گئی, میں پیچھے رہ گئی. انہاں رک کے مینوں نال ملایا. اما حلیمہ فرما دیا میں نال ملی, تھوڑی دیر دے بعد پھر اگے نکل گئی, میں پھر پیچھے رہ گئی, پھر نال ملایا, پھر پیچھے رہ گئی. اما حلیمہ فرما دیا او کہنے لگیاں اسی چلیاں میں تو بعد چاجے بھی چھڑ کے ٹر گئی, میں کلی سفر کر رہی. اما حلیمہ فرما دیا میں پیچھے رہ گئی, اینا پیچھے رہ گئی کہ او مکے جدوں میں پہنچی تے فرما دیا مکے جو امیراں دے بچے لے کے باہر آ رہی ہیں تے میں مکے چ داخل ہو رہی. او
ادھی رات دا ویلا سی سیرت نگار فرماتے ہیں کہ رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے صحن وچ بیٹھ جاندیاں نے جنوں دائی دی ضرورت ہوندی ہے کعبے دے صحن چوں آ کے تے اپنی من پسند دائی لے جاتا ہے امالیما فرما دیا جڑے ویلے میں مر کے پہنچی ادھی رات دا ویلا فرما دیا نے میں کعبے وچ آئی اوتھے بندہ پرندہ ہی کوئی نہیں امالیما کعبے دے دروازے چ کھلو کے کعبے ول ویکھے آؤ کعبے ول ویکھ کے کہندی میں کعبے والیا انج بھی غریب بنایا ہی انج بھی مقدر مارے بنایا نہیں ایک مینوں بھی ماڑا ہی بنایا ہی امالیما روندیا روندیا کعبے دے کولے آئیاں ادھی رات ویلے علیما نے کعبے دے پردے پھڑ لے تے رو کے کہن لگیاں کعبے والیا بڑی دوروں آئیاں علیما رو کے فرما دیا نے کعبے والیا میرے علاقے جو بارش نہیں ہو رہی قید پہ گیا ہے علیما رو کے کہہ دیا کعبے والیا میرا خامد بھی بیمار ہے اونٹنی دی لت بھی ٹوٹ گئی ہے میری اونٹنی دا بچہ بھی بھوکا نہ ہو مر گیا عرض کر دیا کعبے والیا بڑی دوروں آئیاں رو کے کہہ دیا میں ربا میرے بلدیان کر دوروں آئیاں میرا جگ وچ کوئی نہیں میرے جنہ غریب کوئی نہیں میری جھولی چک رحمت قطرہ پاوا دے فرشتیاں نے آکے علیما رونا میرے جنہ غریب کوئی نہیں وہ آ گیا ہے وہ دے جنہ امیر کوئی نہیں علیما فرما دیا کعبے والے آؤ میری جھولی چک رحمت قطرہ پاوا دے ابے جو آواز ہی رونا تو رحمت قطرہ پہ مگنی ہے اساں ساری رحمت تینوں دین دا پروگرام اونچا بولو ہوں سبحان اللہ آواز آئی تو ایک رحمت دا قطرہ مانگنی اساں ساری رحمت تینوں دن دا پروگرام بنایا ہوا ہے نوجوانوں معلیمہ فرما دیا میں نے یہی پیغام ملے وانی حلیمہ ہن میں دوسرے انداز نال کراں وانی حلیمہ تیرے آج کرم کمایا جانا ایک یکتا تیری گودی بچ آج گوہر پایا جانا اما حلیمہ فرما دیا مکعبے دا پردہ پھڑ کے پھر رو کے عرض کراں تے مینوں کی پتہ سی میری دعا ایڈی جلدی قبول ہو جانی ہے ادھی رات ویلے رو دیاں تے پچھو ہر میں کعبے سے نے کعبہ دے دروازے چوں آواز آئی کوئی دائی ہے اج خلاف معمول کوئی ادھی رات ویلے دائی لینا آیا اما حلیمہ فرما دی کہ میں جب مڑ کے دیکھا تے کہ بڑے سونے چہرے والا بابا نا ہر میں کعبہ دے سینے کعبہ دے دروازے چ کھڑا غریب سی نا اما حلیمہ دوڑ کے گئی فرما دیا جی میں دائی ہوں تیرا نا کے لیے اکھیا حلیمہ قبیلہ کیڑا ہے بنو سعد بابا جی سوچی پہ گئے تے کہندے نے حلیمہ حلم وچوں نکلے سادیا ساد وچوں نکلے تے گلاں دوویں ٹھیک نے فال ٹھیک نکل دی ہے بولے ہی نہیں سبحان اللہ عربیاں دی عادت سی کہ ہر کم فال دے نال کردے سن فال نکال دے سن بابا جی فال نکالی کہندے نے حلیمہ حلم چوں نکلے تے سادیا ساد وچوں نکلے تے گلاں دوویں ٹھیک نے بابا جی مسکرا پے علیمہ فرما دیا میں بابا مسکرایا کیوں ہے تیرے چہرے دا نور ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرے متھے دا محراب ویکھا مینوں کعبے دا متولی لگنا ہے تیرا لباس ویکھا چودھری لگنا ہے تے بابا ہسیا کیوں ہے بابا کہن
لگا بی بی میں ہسیا نہیں میں تے تیرے مقدرہ دے نواد پیا کرنا میں کعبے دا متولیاں قریش دا سرداراں میرا نام عبدالمطلب ہے آج دل گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا اینو کعبے چی آواز آئی عبدالمطلب اپنا پوترا کسے نو نہ دیویں تائیاں بڑیاں ہون گیاں پیچھے کماڑی جی حلیمہ پہ آوندیا او دی گودی چے میرا یار رکھ دیویں او دی کلی کچیا آن بڑا پکا سبحان اللہ او دی کلی کچی تے ایمان پکائی اما حلیمہ رو کے موڑ کے نا کعبے والے کے کہہ دی کعبے والے ہم معاف کریں میرے منہ چ نکل گیا سی تو منوں بھی ماڑا بنایا تے مقدر ماڑے بنائے نے پر منوں اج پتہ لگا تو منوں ہی ماڑا بنایا مقدر ماڑے نہیں بنائے میں اجے مکے آئی نہیں تے میرے نا دیاں دماں پہ بھی گئیاں نے گرامی قدر حضرات اس تو اگے کی ہویا وہ اگلے جمعے ہیں انشاءاللہ پھر اس تو اگے کی ہویا ہو سکے تھے پھر اس تو اگلے جمعے تے انشاءاللہ بچپن مصطفیٰ اس سے طرح انشاءاللہ سے بیان کر دے رہا گے اللہ تعالیٰ ساڑی حاضری نہیں